دو آدمیاں دے اگے رکھیاں، ہٹ تے دو گولیاں اندر وڑیاں، دو نکلیاں باہر۔ آکھیا، آہا۔ آکھیا، پلیٹاں دو، چار گولیاں، گولیاں چار، پلیٹاں اٹھ۔ مطلب ودھدیاں نہیں جاندیاں۔ گولیاں ودھدیاں گئیاں، پلیٹاں ودھدیاں گئیاں۔ اوہ وقت آیا کہ ہر اک بندے دے اگے کھانا رکھیا گیا تے چار چار گولیاں اک اک آدمی تے خدمت واسطے۔ بڑیاں ودھ گئیاں بھئی۔ کھانا کھادا، کھا تے فارغ ہوئے، کسے آدمی نے وچوں آکھ دتا بھئی اے میاں، لے جاؤ۔ آپو آپ لے جاؤ۔ جیویں کسے دے اگے برتن پایا اے، سونے چاندی دے برتن اے، ہر کسے ترلا ماریا بھئی ایہہ میرے ہتھیں آ جاوے، ایہہ میرے ہتھیں آ جاوے، لے گئے۔ ہاں جی۔ جدوں محفل برخاست ہوئی، فارغ ہوئے، تے دل دے وچ سوچیا بھئی اس مینوں اتنا چر بھلیکھے چ پائی رکھیا، پتہ تاں لواں ایہہ شے کی۔ ہاں جی۔ جے ویکھیا، پلو چا تے حسن بانو پری باندری دی کھل گوڈے ہیٹھ دتی بیٹھی تے نور دیاں لاٹاں پیاں نکلدیاں۔ مطلب کھانا ورتاندی رہی۔ کھانا ورتا رہی اے۔ آکھیا، او ایہہ تاں چیز ای ہور آہی، مینوں ایویں بھلیکھے نوں پائی پھری۔ غصے دے وچ آ تے، جلد بازی چ آ تے، اوہ کھل باندری والی چلھے ای پا دتی۔ چا تے چلھے سٹ دتی۔ جدوں چلھے ای پا دتی تاں اوہ سڑ گئی۔ حسن بانو آکھیا، لال بادشاہ۔ آکھیا، جی۔ آکھیا، اج توں بعد میرا تیرے کولوں پردہ نہیں رہ گیا تے توں میرا پردہ ساڑ دتا اے، ایہہ توں چنگا نہیں کیتا۔ ٹھیک ہے جی۔ کبوتر بن تے بنیرے تے جا تے بیٹھی تے اللہ نوں یاد کر تے آکھیا، لے لال بادشاہ، فی امان اللہ۔ شعر بند لکھیا اے۔ کی آکھدا ہے جی؟ آکھیا، چیتر چیت سہاونی رت ربا، شاخاں رنگ برنگیاں پھلیاں نی، ویکھ پھل روہیل تے چنبیاں تے، مست پھردیاں بلبلاں بھلیاں نی۔ امروں وگی اے وا وچھوڑیاں دی، کلیاں ٹٹ زمین تے ڈلیاں نی، گھریں آ مسافرا تد باجھوں، میرے گل وچ میڈیاں کھلیاں نی۔ واہ جی واہ۔ اللہ نوں یاد کر تے حسن بانو اڈ جاندی اے۔ شہنشاہ بانولا ہو جاندا اے۔ لال بادشاہ نوں کوئی چیز اچھی نہیں لگدی۔ اک شعر بند لکھیا اے شیر دی متعلق۔ ہاں جی۔ اس آکھیا اے، جا عشقا برباد تھیویں، تیری ہک ہک چوٹ نہ بھلدی، قسم خدا دی توں نہ ہوندا سسی، مگر اٹھاں کیوں رلدی۔ ہک ہک زلف سسی دے سر دی ہائی شہر کچم دے مل دی، مستانہ مالک فوجاں دی ودی تھل مارو وچ رلدی۔ تے اک مردہ شاعر ہویا، اس شعر لکھیا اے۔ شعر، واہ جی واہ۔ اس لکھیا اے، فائدہ نہ ہوندا جے عشق اندر تے عزت بیگ مرزا کیوں کمہار بندا۔ پنوں پت سی علی خاں چودھری دا، او کیوں دھوبیاں دا خدمتگار بندا۔ رانجھا تخت ہزارے دا چودھری سی، او کیوں مجھیاں دا چروال بندا۔ بردہ شیریں بیٹی بادشاہ دی سی، اوندا عاشق کیوں فرہاد لوہار بندا۔ واہ بھائی واہ۔ لو جی، پری اڈ گئی، لال بادشاہ بانولا ہو گیا۔ کئی دن اس طرح پھردا رہیا، دل دے وچ خیال کیتا کہ اس تھاں تے چل جتھے تیرا تیر کھبیا۔ اچھا، بہوں جاؤ تے اوتھے ہی آ پچھاں۔ بہوں جاؤ تے اس تھاں تے گیا، جد سد ماریا، گلبند بھین سہیلی آ کری باہر آ۔ پیشی کہ دیگر آئی تے سدن لگیا، شام غروب ہو گئی۔ شام ویلے آواز آئی کہ ہن توں کی آہنا؟ اوہ وی تے نہ بولے پئی۔ آکھیا، ہک واری میری گل سن۔ باندری باہر آئی، آن تے پچھیا، ہاں حکم کر۔ آکھیا، مینوں حسن بانو نہ ملاویں تے میری ہن جان جاندی۔ آکھیا، گل ایہہ، ایہہ گل میں تینوں دسنی تاں نہیں آہی۔ ہاں جی۔ پر ہن مینوں دسنی پے گئی کہ توں ایں کر، ہک ٹوپا سروں دا لے لے۔ فلانی تھاں تے ہک سخی تلا آہی، اوہدی کھم تے کھلار دیویں۔ جدوں اوہ اگ پوے، اوہدے وچ لک تے بہہ جاویں۔ اوہ آسن، اوتھے رخت لاہ تے آپو اپنے پانی نوں وڑ جاسن۔ توں حسن بانو تے رخت چا لویں۔ اس طرح تینوں مل سکدی، اونج نہیں مل سکدی۔ لو جی، ہٹ پیا، اللہ نوں یاد کر تے ٹوپا سروں دا لے لیا، گیا۔ اک فقیر بیٹھا اے، اس دے کول جا ٹکیا، پچھیا کہ آکھیا، فقیر سائیں، آکھیا، جی، آکھیا، شام غروب ہو گئی، میں رات رہنا۔ آکھیا، بھئی میں تینوں نہیں رہن دیندا۔ ہاں جی۔ کیوں؟ آکھیا، میرے کول پریاں دا مدرا ہوندا اے تے توں خاکی ایں، تساں جدوں تینوں اوہناں ویکھنا اے، اوہناں اڈ جانا اے تے میرا مدرا خراب ہو جاسی۔ ہاں جی۔ آکھیا، یار کوئی گل نہیں، میں لک تے پیا رہساں، منہ توں پلو لائی رکھساں تے ویہندا رہساں۔ میں بولساں چلساں نہ، ہلساں نہ، ٹرساں پھرساں نہ، مڑ تینوں کی فرق پوندا اے؟ آکھیا، ٹھیک اے۔ چپ کر تے میں پیا رہساں۔ میں چپ کر تے پیا رہساں۔ لو جی، آکھیا، میں بالکل نہیں بولدا، خاموش ہو تے پیا رہساں تے توں مدرا سن لویں۔ آکھیا، ٹھیک اے۔ ٹھیک اے جی۔ پریاں آ گئیاں، مدرا ہویا، ویکھیا کہ حسن بانو پھردی۔ ہاں جی۔ رات گزر گئی، صبح دن محمدی ہویا، پریاں چلیاں گئیاں۔ آکھیا، فقیر، آکھیا، جی۔ آکھیا، ایسا وقت آسی کہ میں تینوں دن دے 12 وجے سنواساں۔ آکھیا، جا جا، توں ایہہ جیہا کتھوں؟ آکھیا، اچھا، کوئی وقت آیا تاں مڑ گل کرساں۔ لال بادشاہ نوں رنج ہووے بھئی میں۔ لال بادشاہ دے دل چ بڑا رنج۔ صبح گیا، جا تے اوہ ٹوپا سروں دا کھلار دتا۔ جیویں اوہ باندری اوہنوں مشورہ دتا۔ جس طرح باندری مشورہ دتا، اوسے طرح اوہ کھلار دتا۔ سیلاب تے اج وڈیری، کل وڈیری، سروں تیار ہو گئی، اوہدے وچ لک تے بہہ گیا۔ حسن بانو پری نال سہیلیاں آن لتھیاں، پانی نوں وڑ گئیاں، آپو اپنے لباس لاہ تے بیلی دا بگلا ہی سٹیا تے سارے دے رخت وچ ولھیٹ تے پائے تے اللہ بیلی۔ مطلب کپڑے بنھ تے اللہ بیلی ہویا۔ کپڑے لے تے ساریاں دے اللہ بیلی۔ کسے تکیا، آکھیا نہیں کوئی خاکی بندہ تے جا رہیا اپنے کپڑے لے تے۔ آکھیا، حسن بانو کہ لالو ہونا اے۔ بھج پئیاں مگر، جا تے پھڑ لیا، سروں دے وچے وچے اوہنوں وڑ لیا، وڑ تے آکھیا، لال بادشاہ، آکھیا، جی۔ آکھیا، بڑیا، تیرے کسے کم نہیں، ساڈے نین پران ہن تے سانوں ایہہ دے چا۔ آکھیا، تہاڈے تے نین پران تہانوں دیواں چا، میں لوکاں دے آٹے ڈھوندا پھرساں؟ صحیح گل اے۔ آکھیا، توں ہن کی چاہنا ایں؟ آکھیا، میں ایہہ چاہنا کہ ہک ہک لٹ والاں دی پٹ تے ساریاں مینوں تیر کمان بنا دیو۔ جنگیرے تے اک واری پتہ دس دیویں۔ لو جی، چٹی قبر، میاں یاسین، کالے خاں، اوہناں دوواں کول ایہہ کشت صحیح تہانوں مل سکدی، ورنہ لاموں صحیح نہیں ملنی۔ سامنے سارے ٹھگو مگو بیٹھے۔ بس ایہہ جے اکے جے بیٹھے نیں۔ لو جی۔ شہر پاک پتن وی یاد دس دے نا وچ۔ ضلع پاک پتن، ہاں جی۔ تحصیل پاک پتن، ڈاکخانہ پاک پتن۔ تے کیسٹ بھر کون رہیا اے؟ جنگیر بھر رہیا اے ملنگ، محلہ صوفی آباد، سمی کالونی۔ واہ بھائی واہ۔ ہاں جی، اوتھے گل شروع۔ لو جی، جس وقت ساریاں ہک ہک لٹ والاں دی پٹی، پٹ تے کمان بنائی، بنا تے لال بادشاہ نوں دے دتی۔ آکھیا، ایہہ کی کرسیں؟ آکھیا، جدوں ایہنوں چھک دیسیں، اسیں تیرے کول۔ آکھیا، ٹھیک اے۔ پریاں اڈاری مار تے اڈ گئیاں۔ ویہندا رہیا۔ جدوں اکھیں توں اوہلے ہو گئیاں تے کمان چھکی، ساریاں آ گئیاں۔ ساریاں پریاں دے کول آ گئیاں۔ آکھیا، ایہہ کی؟ آکھیا، میں تہاڈی ازمائش کیتی اے کہ میرے کول تسیں آندیاں نیں کہ نہیں۔ آکھیا، چھڈ اس گل نوں، سانوں ہن غریبی جاون دے۔ ہاں۔ آکھیا، چنگا جاؤ۔ پریاں اجازت لئی لال بادشاہ توں، گھر چلیاں گئیاں۔ لال بادشاہ اوہ تیر کمان لے تے فقیر کول آ گیا۔ ہاں جی۔ فقیر سائیں، آکھیا، جی۔ آکھیا، مدرا سننا اے؟ آکھیا، جی سننا اے۔ آکھیا، ہنے سننا اے؟ آکھیا، ہنے سننا اے۔ تیر کمان چھکی، پریاں آ گئیاں۔ مدرا ہویا، سنیا، پریاں چلیاں گئیاں۔ آکھیا، فقیر سائیں۔ آکھیا، جی۔ آکھیا، لو اجازت۔ آکھیا، اجازت نہیں یار، آپاں سودا کر لئیے۔ ہاں جی۔ آکھیا، اوہ کس طرح؟ آکھیا، تیرے کول تیر کمان ہے، میرے کول سیلی تے ڈنڈا ہے۔ آکھیا، تیرا سیلی ڈنڈا کی کم کردا ہے؟ آکھیا، میری سیلی ڈنڈا ایہہ کم کردا ہے، 1000 فوج ہووے، سیلی گل وڑسی، ڈنڈا سر کٹسی، فتح ہی فتح ہے۔ مطلب 1000 بندے نال لڑائی ہووے، کوئی بڑا کوئی پرواہ نہیں۔ آکھیا، تیری تیر کمان؟ آکھیا، جدوں چھکی، پریاں حاضر۔ آکھیا، ٹھیک ہے۔ ہاں جی۔ ایہہ مینوں چا دے، سیلی ڈنڈا لے لے۔ سیلی ڈنڈا لے لیا، لے کے ٹر پیا۔ 2 کلے، 4 کلے کیتے تے آکھیا سیلی ڈنڈے نوں کہ او بھئی، ہن ایس وقت میرے کول نیں، میرا کہنا منسو؟ ہاں جی۔ آکھیا، جی بالکل۔ آکھیا، جاؤ فقیر کول تیر کمان لئی آؤ۔ واہ بھائی واہ۔ سیلی ڈنڈا ہٹ پئے، سیلی گل وڑ لیا، تے ڈنڈے ترائے چھٹے سر چ۔ فقیر آکھیا، لے جاؤ۔ ہاں جی۔ کمان لئی تے واپس آ گئے۔ سارا کجھ کنجیا تے گھر آ گیا۔ گھر آیا تے جندرے کنڈے وجے پئے، الماری دے وچ اوہ سب کجھ رکھ تے، تے پیکے گھروں چلا گیا چابیاں لون۔ ہاں جی۔ اوہدیاں بھرجائیاں نوں کسے گل کیتی بھئی ایس طرح تہاڈا دیور آ گیا۔ ٹھیک ہے جی۔ ایہہ ایس گلی گیا، اوہ اوس گلی آ گئیاں۔ اوہناں آن تے ویکھیا تے اوہ کوئی نہیں آ۔ کسے ویکھیا نہیں آ کی، نہیں آ کی، نہیں آ کی۔ اوہ اک گولی چا تے کمان تھوڑی جیہی چھکی، پریاں لہہ پئیاں۔ اوہ پریاں دے لرزے نال بے ہوش ہو گئیاں۔ حسن مانو پری آکھیا، سارا کجھ کنجو تے چلو۔ پریاں نوں ویکھدیاں نال ہی ڈگ پئیاں۔ اپنا، ہاں جی، پریاں نوں جدوں ویکھیا، پریاں دا سایہ ہی اس قسم دا ہوندا ہے نا، خاکی تے یا سایہ پوے تے خاکی بے ہوش۔ واہ جی واہ۔ اوہ ڈگ پئیاں، اوہناں سیلی ڈنڈا سارا کجھ کنجیا تے اللہ بیلی۔ ٹھیک ہے جی۔ چلیاں گئیاں۔ جدوں لال بادشاہ واپس آیا تے اوہ کھرڑیاں پئیاں مارن۔ آکھیا، گل کی؟ ہوش آیا، پچھیا تے آپدا سامان سنبھالیا تے کجھ وی کوئی نہیں۔ ہاں جی۔ آکھیا، جا تہاڈا خانہ خراب، میرا کئیاں دناں دا تساں کیتا کرتا خراب کر دتا، ایہہ تساں بہت برا کیتا۔ 2 دن، 4 دن سوچیا اس گل نوں تے آکھیا، ہووے نا تاں اس بھین کول چل جتھوں تیر پٹیا ای آ۔ گیا جا تے سد ماریا، گلبند بھین سہیلی آ، اک واری باہر آ۔ ہاں جی۔ اوسے شکل دی باندری چھان چھان کردی باہر آئی۔ آکھیا، ویرا حکم کر۔ آکھیا، ایہہ گل اے، میں غلطی کر بیٹھا تے حسن بانو گئی میرے ہتھاں چوں، مینوں اک واری ملا جیویں جانی۔ ہاں جی۔ آکھیا، چنگا مڑ توں میرے کول آ جا۔ زمین ویہل دتی، تھلے لے گیا، تھلے اوہدی رہت بہت آہی، اس دے کول جا بیٹھا۔ آکھیا، ویرا ہن گل ایہہ، جمعہ دا روز ہوسی، جمعہ رات حضور دو جہان دے سردار سرور کائنات دی عدالت وچ حسن بانو پری جا تے مجرا کردی اے۔ توں رہو میرے کول، میں تیرا لباس بدل تے اس دے نال لے جاساں، اوتھے حضور کولوں منگ لویں جے تینوں دے دیوے۔ ہاں جی۔ آکھیا، جی ٹھیک ہے۔ جمعہ رات دا روز آ گیا۔ حسن بانو پری آئی، آن تے آکھیا، بی بی۔ آکھیا، جی۔ آکھیا، آپاں چلیے، اج جمعہ رات ہے۔ آکھیا، میں بھینا نہیں جا سکدی۔ آکھیا، کیوں؟ آکھیا، میرے کول آئی میری بھنیئی، اس دے پر سڑ گئے، ایہہ جا نہیں سکدی تے میں اکلی نوں چھڈ نہیں سکدی۔ ہاں جی۔ آکھیا، چلو کوئی گل نہیں، آپاں ایہنوں لئی چلساں۔ آکھیا، بھینا توں چا تے لے جانا ہے، میتھوں ایہہ نہیں چاؤنی۔ آکھیا، میں لئی جاساں۔ ہاں جی۔ تیاری ہو گئی۔ حسن بانو پری لال بادشاہ نوں موڈھے تے رکھ لیا، اڈاری لئی، دو جہان دے سردار دی بادشاہی دے کچہری دے وچ جا لتھے، بہہ گئیاں۔ ہاں جی۔ آپو آپ واری واری مجرے ہوندے رہے۔ واری کیہدی آ گئی؟ لال بادشاہ دی۔ ہاں جی۔ لال بادشاہ نوں دو جہان دے سردار پچھیا کہ ایہہ وی تہاڈے نال دی؟ آکھیا، جی ہاں، ایہہ وی ساڈے نال دی۔ آکھیا، ایہہ گانا وجانا جاندی؟ آکھیا، جی کانواں دے پتر کاں کاں ہی کردے۔ صحیح گل ہے۔ آکھیا، ایہنوں اٹھاؤ۔ ہک بندے نوں سٹ اوہدی لگی ہوئی، اوہ مڑ اندروں اوہدا سڑیا پیا۔ صحیح گل ہے۔ شعر بند لکھیا ہے میاں یاسین تے کالے خاں، اوتھے کی لکھدا ہے؟ ہاں جی۔ آکھیا، الف اکھیاں کہندیاں سکیاں نیں، دغے باز بے ترس دھائیاں نیں، مٹھی خواب زلیخا نوں ٹھگیو نے، سہرے پہن عزیز لیائیاں نیں۔ اکھیں بلخ بخاریوں قید کر کے ڈھکاں توڑ گجرات پہنچائیاں نیں۔ ستار بخش میاں یعقوب رہیا روندا تے یوسف ویچنوں بعد نہیں آئیاں نیں۔ واہ بھائی واہ۔ تے شعر لکھیا اکھیں دے متعلق، الف اکھیاں کہندیاں سکیاں نیں، اکھیں رکھیاں مول نہ جاندیاں نیں، آپ توں ڈاڈھے دے نال پیار پا تے آپے روندیاں تے پچھوتاندیاں نیں۔ ہاں جی۔ مکھ یار دا ویکھ کے رہن راضی، نہ کچھ پیندیاں نہ کچھ کھاندیاں نیں۔ ستار بخش نوں حال معلوم رہیا اے کہ پیش جنہاں دے پے جاندیاں نیں۔ واہ بھائی واہ۔ تاں آکھیا سو، اکھیں نوں اکھیں ویکھن آئیاں، اکھیں کس قضیے نوں پھڑیاں، پانی دے وچ رہن ہمیشہ نت کوکن سڑیاں سڑیاں، یار جنہاں دے نت پردیسی او راہ تکیندیاں کھڑیاں، ساڑ سٹاں باہو اکھیاں نوں جیہڑیاں لگیاں توڑ نہ چڑھیاں۔ شعر دی چس ای میں آندی جی۔ لو جی، دو جہان دے سردار۔ آکھیا، اے گانے بجانے والی، منگ کی لینا ای؟ آکھیا جی، ساڈے تے عنایت کردے نیں حسن بانو دے اتے۔ واہ۔ حسن بانو کرلانی۔ آکھیا، یا حضرت، اس میرا پردہ ساڑیا اے، مینوں ایہنوں نال واپس دیویں۔ آکھیا، اے گانے بجانے والی، ہور منگ لے۔ ہاں جی۔ شعر اوتھے بند لکھیا اے۔ آکھیا، عشق طلب دا اتنا مکانی کھوہ مسیت بزاروں، مسیچے بہہ تے نفل گزاراں اس سچے عشق دی پاروں۔ کوجے بھرنا کم جنہاں دا، او کوجا بھرن نثاروں، یار فریدا سودا ہٹیوں لویے، متاں ہووے دیدار بزاروں۔ واہ بھائی واہ جہانگیر میاں۔ تاں آکھیا سو، بے بہت واری سمجھا رہی آں، سمجھ نہیں آندی ایہناں جھلیاں نوں۔ آیا بھون تے رہی آں سمن کولوں، کی ہو گیا چنگیاں بھلیاں نوں۔ خیریں وسدیاں تے خوشی ہسدیاں سن، آیا روون دا ول اولیاں نوں۔ ستار بخش سامنے اکھیاں دے، آندی نیند نہیں ایہناں ہکلیاں نوں۔ واہ جی واہ۔ تاں آکھیا سو، الف آ جا نی خیری نال آویں، کیہی ضد نمانیاں نال تیری، ڈاڈھا پتھروں ہو گیا چت تیرا، طبع نت رہندی اوسے حال میری۔ دھن مال ہوئے کرماں والیاں دے، جنہاں نال پیاریا جال تیری۔ ستار بخش رو سامنے اکھیاں دے، سدا ویکھیے چھنکدی چال تیری۔ واہ جی واہ۔ دو جہان دے سردار فرمایا کہ اے گانے وجانے والی، منگ کی لینا ای؟ آکھیا جی، ساڈے اتے عنایت کردے نیں تاں حسن بانو ملی جاوے۔ آکھیا، اگے آ جا۔ حسن بانو دے سر توں پٹھ تک پیر چا پھیریا، ہتھ پھیریا تے آکھیا، بیٹا جا، ایہہ ہن اڈ تے نہ آسی۔ ہاں جی۔ لال بادشاہ حسن بانو نوں لے تے گھریں آ گیا۔ جدوں گھریں آیا تے ہک بڈھڑ اوتھے ہل گئی، ایڈے ایڈے اس دے منکے تسبے دے، تے اوہ پڑھے کی، یا غفور، یا غفور، سٹا بغل میں ٹانڈا چور، کدوں دی کڑی، کدوں دا منڈا، دوہاں دا کم بھرپور۔ لا الہ الا اللہ، کوئی ہسدا جاوے، کوئی پھسدا جاوے، محمد رسول اللہ۔ واہ جی واہ، ایہہ اوندا ورد ہو گیا۔ ایہہ اس دا ورد ہے، منکے تے منکا ماردی پھردی، اندر باہر وڑدی نکلدی، باہندی اٹھدی۔ حسن بانو کولوں پچھیا، آکھیا، نی توں ایہدے نال شادی کر لئی، پتہ ای ایہہ کون ہے؟ اچھا۔ آکھیا، نی میں تاں نہیں پچھیا۔ آکھیا، ایہدے کولوں پچھ، تیری ذات کی؟ عورتاں دا پٹھا جیہا ذہن ہوندا ہے۔ حسن بانو اس گل تے لگ گئی، پچھیا، لال بادشاہ۔ آکھیا، جی۔ آکھیا، تیری ذات کی ہے؟ آکھیا، ایہہ گل میرے کولوں نہ پچھ۔ ہاں جی۔ ہک دن رانجھے کولوں ہیر دیاں سہیلیاں پچھیا کہ تیری ذات کی ہے؟ رانجھے بند لکھیا اوتھے شعر۔ رانجھے آکھیا، خیال نہ کرو میرا سپ شی فقیر دا دیس کیہا، کوئیاں وانگ ممولیاں دیس چھڈے، ساڈا وطن اے ذات اے بھیس کیہا۔ دماں نال ہی ذات تے وطن جوگی، ساڈا انگ قبیلڑا کھیس کیہا، جیہڑا ذات تے وطن دا خیال رکھے، دنیا دار ہے اوہ درویش کیہا۔ واہ جی واہ۔ آکھیا، میں اک درویش بندہ۔ آکھیا، نہیں، مینوں دس، تیری ذات کی؟ آکھیا، میں نہ ہی میرے کولوں پچھیاں تاں اچھا۔ آکھیا، نہیں، میں پچھساں، ہو سکے صبح دساں۔ لال بادشاہ وی نہ دسے۔ لال بادشاہ صبح حسن بانو نوں نال لے تے دریا دی کھم تے چلا گیا۔ ہاں جی۔ آکھیا، ایتھے بہہ جا۔ بہہ گئی، آپ پانی نوں وڑ گیا۔ جدوں پانی لک لک جیڈا آیا تاں آکھیا، حسن بانو۔ آکھیا، جی۔ آکھیا، میرے کولوں ذات نہ پچھ۔ ہاں جی۔ آکھیا، نہیں، میں بالکل پچھنی۔ اگے ٹریا، پانی گل جیڈا آ گیا۔ آکھیا، حسن بانو۔ آکھیا، جی۔ آکھیا، میرے کول ذات نہ پچھ۔ اچھا، دریا نوں وڑ گیا۔ دریا نوں وڑ گیا۔ آکھیا، نہیں، میں پچھنی۔ ٹبی ماری تے اوہ سپ بن گیا، ایڈی چھجلی کڈھی، جٹ سارا جھولدا رہیا، ماری ٹبی تے گیا۔ ایہہ سپ دا سپ ہی بن گیا۔ سپ دا سپ بن گیا۔ حسن بانو نوں سٹ لگ گئی۔ سرکار میری، ہک ایہہ شعر تاں عشق دے متعلق لکھیا ہے۔ ہاں جی۔ اس آکھیا، جا عشقا برباد تھیویں، تیری ہک ہک چوٹ نہ بھلدی، قسم خدا دی توں نہ ہوندا، سسی مگر اٹھاں کیوں رلدی۔ ہک ہک زلف سسی دے سر دی ہائی شہر کچمدے مل دی، مستانہ مالک فوجاں دی ودی تھل مارو وچ رلدی۔ واہ جی واہ۔ ہک بردہ شعر ہویا ہے، اس عشق دے متعلق لکھیا ہے، ایہہ سنو ذرا۔ ہاں جی۔ بردہ لکھدا ہے، فیر فائدہ نہ ہوندا جے عشق اندر تے عزت بیگ مرزا کیوں کمہار بندا۔ پنوں پت سی علی خاں چودھری دا، او کیوں دھوبیاں دا خدمتگار بندا۔ رانجھا تخت ہزارے دا چودھری سی، او کیوں مجھیاں دا چروال بندا۔ بردہ شیریں بیٹی بادشاہ دی سی، اوندا عاشق کیوں فرہاد لوہار بندا۔ واہ جی واہ۔ لو جی، عشق دی سٹ لگ جاندی حسن بانو نوں۔ حسن بانو کی کیتا؟ اوتھے کھم دے اتے اک حوض بنایا، دینہہ ددھ دی خرید کرے، اوہدے وچ پاوے، راتی سپ آون، سپ پی پی تے پئے رہون۔ اک دن ایسا ہویا کہ ہک بڈھا سپ تے سپنی آ گئے۔ اچھا، بالکل بڈھے ہوئے۔ بالکل بڈھے۔ ددھ پیتا، لیٹ ماری تے آکھیا، پنڈت۔ آکھیا، جی۔ آکھیا، اج اپنی رات اوہ جیہی گزری جیہڑی کل لال بادشاہ کول گزری۔ ہاں جی۔ آکھیا، پنڈت۔ آکھیا، جی۔ آکھیا، ایہہ گل نہ دسیں، نہیں تاں کل نوں ددھ نہیں ملنا۔ آکھیا، کملیے، آپاں نوں خالق مڑ دسی، رب جانے ایہہ کیہڑے سراں دی پنچھی اے، کس طرح ایہہ رلدی پھردی اے، ایہنوں دس ہی دئیے۔ ہاں جی۔ سپ نوں مٹھی پئی بھردی اے۔ شاعر آکھیا، عین عاشق معشوق دی گل ہکاں تے نہیں رکھدے، کچھ لکا ہیرے۔ لوک گل فقیری دی نہ سمجھن پئے جاندے نی پٹھے راہ ہیرے۔ واہ جی واہ۔ دتا سیس حسین چڑھا تے دتا حق قرآن سنا ہیرے۔ تاج دین کوئی خوف نہیں عاشقاں نوں، جس دی یار دے ول نگاہ ہیرے۔ واہ جی واہ۔ لو جی، تقویٰ یار تے سپ نوں مٹھی پئی بھردی۔ پنڈت بولیا، آکھیا، حسن بانو۔ آکھیا، جی۔ آکھیا، ایسے کھم تے بیٹا بجھی رہویں، صبح ہک تھاں تے چٹی مہر آسی، دو ٹاہلیاں آسن، اوتھے رک جاویں، اوتھوں دریا دے وچوں ہر اک چیز نکلسی، ہر اک چیز داخل ہوندی رہسی، اوتھے ویہندی رہویں۔ پہلی رات چیک کریں، دوسری رات کنجریاں دے جھنڈ چ رل جاویں۔ ہاں جی۔ آکھیا، ٹھیک ہے۔ گئی، اوتھے جا تے بہہ گئی۔ جھاڑو والا آیا، جھاڑو دے تے واپس چلا گیا۔ مشک والا آیا، ترکاح کر تے واپس چلا گیا۔ دو جہان خواجہ خضر علیہ السلام تے لال بادشاہ دوویں آئے، آ بیٹھے، محفل لگی۔ اسے طرح تمبو، قناتاں، غلم، رضائیاں، سب کچھ ٹھیک ٹھاک ہویا۔ کنجریاں دا جھنڈ نکلیا، اوہدے وچ رل گئی، جا تے بہہ گئی۔ ہاں جی۔ انہاں پچھیا نہیں، بھینا توں کون ہے؟ آکھیا، میں کوئی وی ہوواں تے تسی ایہہ گل پچھیا ہے، کوئی پچھے تے ایہہ گل دسنی کہ ساڈے نال دی۔ ہاں جی۔ آکھیا، ٹھیک ہے۔ جا کے بہہ گئی۔ واری واری، واری واری گزردیاں رہیاں۔ جدوں ساریاں the time لگ گیا تے حسن بانو رہ گئی، تاں خواجہ خضر علیہ السلام پچھیا، ایہہ وی تہاڈے نال دی؟ آکھیا، جی ساڈے نال دی۔ ہاں جی۔ آکھیا، گانا وجانا جاندی؟ آکھیا، جی جاندی۔ آکھیا، اس نوں لے آؤ۔ واری آ گئی حسن بانو دی، عشق دی سٹ لگی ہوئی، شعر اوتھے بند کے لکھیا۔ ہاں جی۔ آکھیا، ہاں جی۔ آکھیا گیا گزر وساکھ جو تتڑی نوں چڑھیا، جیٹھ مہینے دا قہر دا ہی۔ گیا گزر وساکھ جو تتڑی نوں چڑھیا، جیٹھ مہینے دا قہر دا ہی۔ ہڈیاں سڑ بل میریاں ہوئیاں کولے، دھواں نکلدا سینیوں لہر دا ہی۔ ہاں جی۔ دشمن ہو گیا ہے ویری جگ سارا، سجن کوئی نہیں ہے میرے شہر دا ہی۔ گھریں آ مسافرا تد باجھوں، اکھیں روندیاں نیر نہیں ٹھہردا ہی۔ واہ جی۔ لو جی۔ ہے نہیں سکدی منزل، ایہہ وی شہر ویلا وے۔ تے شاعر مسافر لکھیا ہے، چڑھے ہاڑ فراق دے کراں ہاڑے، اتے روندڑی دوندڑی جھلیاں میں، کدی بیٹھ کے وچ سہیلیاں دے پنج ست نہیں لائیاں چھلیاں میں۔ ہاں جی۔ اودوں کوئی جواب نہیں آوندا اے، لکھ چٹھیاں سینکڑے گھلیاں میں، گھریں آ مسافرا تد باجھوں، گھر چھڈ اروڑیاں ملیاں میں۔ واہ جی واہ۔ خواجہ شیر علیہ السلام فرمایا، ہاں جی، کہ اے گانے وجانے والی، منگ جو کچھ منگنا ہے۔ آکھیا، تسی بڑے سرفراز نے، میرے تے عنایت کردے نے، تاں لال بادشاہ ملیا جاوے۔ ہاں جی۔ لال بادشاہ کرلانا کہ جناب مینوں ایہنوں نہ دیو، ایہہ میری ذات پچھدی۔ واہ۔ لے میاں یاسین تے کالے خاں۔ ہاں جی، شعر ایتھے ہویا عشق والا وی آ۔ اوتھے شاعر بند لکھدا ہے۔ ہاں جی۔ آکھیا، عین عشق جنہاں دے خیال پوندا، سہی سک جاندے وانگ کانیاں دے، جتھے عشق اور ہندوآں گت باہندے، عقل بھل جاندے وڈیاں دانیاں دے۔ ہک درد فراق دے پھرن کٹھے، دوجے لوک مارن نال طعنیاں دے۔ علی حیدر میاں جدوں یار ملے، عقل آ پوندے وچ خانیاں دے۔ تاں آکھیا، اے گانے وجانے والی، منگ کی لینا ای؟ آکھیا، جی تسی بڑے سرفراز نے، ساڈے تے عنایت کردے نے، سانوں لال بادشاہ دیو جی۔ لال بادشاہ کول بیٹھا، سر تے ہتھ رکھیا تے کنڈ تے چا پھیریا، بانہہ توں پھڑیا، حسن بانو نوں پھڑایا، اس آکھیا، جا، اگے دریا دے وچ دے بدلیا، ہن سمندر چ سٹیں، سپ بن جاوے۔ تاں آکھے ہتھ نہیں پھیریا۔ لو جی، حسن بانو لال بادشاہ دی چوڑی پھڑی تے گھر لے کے آ گئی۔ وسن کھاون تے کرن موجاں تے لون عیش۔ اچھا۔ گل ختم ہو گئی سرکار میری۔ اچھی اور معیاری ریکارڈنگ کے لیے ہمارا پتہ نوٹ فرما لیں۔ شانی بابا ریکارڈنگ سینٹر، دکان نمبر 92، الفلاح مارکیٹ، پرانی سبزی منڈی، عارف والا۔